आमीन हजरात, ये स्पेशल नातिया प्रोग्राम बालम म्यूजिक हाउस आप तोहफा शरीफ की तरफ से पेश किया जा रहा है। उम्मीद है कि आप हजरात पसंद फरमाएंगे। नीज आपसे गुजारिश है कि हर किस्म के कैसेट खरीदने और भरवाने के लिए बालम म्यूजिक हाउस आप तोहफा शरीफ में तशरीफ लाकर मशकूर फरमाएं। कायनात दे मुकद्दस पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तस्लीमन कसीरन कसीरा दे हुजूर अपने नजराना अकीदत और आप दी मजलूम ज़ीशान बावकार और मुअज़्ज़म मोहतरम मुकर्रम सहाबा कराम दी जमात दी तारीफ चंद इशारे पेश करसा। का हुस्न जमाल अल्लाह अल्लाह नहीं जिसकी कोई मिसाल अल्लाह अल्लाह। और मिला आपकी जात को दीन अकमल नबूवत मिली लाजवाल अल्लाह अल्लाह। शाहिदो जहान आया शाहिदो जहान आया आमना दे घर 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 बढ़ के आया सारे अंबिया दा अफसर शाहिदो जहान छा गई बहार अज छा गई बहार अज गुलशन वीरान ते हर सू उजाला होया आका दे आन ते हर सू उजाला होया हर सू उजाला होया आका दे आन ते शिरक दे ऐवान होए ज़ेरो ज़बर शिरक सू उजाला होया आका दे आन ते शिरक दे ऐवान होए ज़ेरो ज़बर शिरक दे ऐवान होए ज़ेरो ज़बर शिरक दे ऐवान होए ज़ेरो ज़बर बढ़ के आया सारे अंबिया दा अफसर शाहिदो जहान आया आमना दे घर शाहिदो जहान आया। और मक्के दे विच हुल्ले खुशबू दे हुल गए मक्के मक्के दे विच हुल्ले खुशबू दे हुल्ले गए मक्के दे विच हुल्ले मक्के दे विच हुल्ले खुशबू दे हुल्ले गए अल्लाह दी रहमतां दे दरवाजे खुले गए अल्लाह दी रहमतां दे अल्लाह दी रहमतां दे दरवाजे खुले गए अल्लाह अल्लाह महक उठे बरो बाहर अल्लाह अल्लाह महक उठे बरो बाहर अल्लाह अल्लाह महक उठे अल्लाह अल्लाह महक उठे अल्लाह अल्लाह महक उठे बरो बाहर बढ़ के आया सारे अंबिया दा अफसर शाहिदो जहान आया आमना दे घर शाहिदो जहान आया आमना दे घर
شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد رمیم کریم دے در رکھ دستے سلطان جہان دے جھکوے دن نہیں راؤں دے ہوش نوابیاں دے کسے میں والڑے مکوے دل دے نوری نور تجلہ تو تے او دے نوری نور تجلہ تو تے شہباز پکھی اک چکوے دل او دی دلکش میم دی کملی وچ بدکار تے مجرم لکوے دل بست وقت گئی شمس کمر دی تے جدو جمیا شمس زمانے گئی مٹ تاریکیاں دھرتی تو ہویا پر انوار جہانے اور ملی انج بہار ویران چمن کو تے کیتا فورن کوچ خزائے طاہر نور ہدایت بن کے او دس ہر مندر لرزائے حق دا پیغام آگے حق دا پیغام آگے جگ نو سنایا ہے حق دا پیغام آگے حق دا پیغام آگے جگ نو سنایا ہے لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے حق دا پیغام آگے حق دا پیغام آگے جگ نو سنایا ہے بتاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے بتاں دے پجاریاں نو ایک دا بنایا ہے بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ پر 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 قافلے نو ملیا راہ بر بھٹکے ہوئے قافلے نو ملیا راہ بر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان آیا ازلاں دے کولو اس وقت کہہ رہے ہیں کہ ازلاں دے کولو چنگے جیندے نصیب ہن ازلاں دے کولو چنگے نصیب ہن سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن انتظار کرن کدہ محمد لب کھلن انتظار بیٹھے کریں دن گھرچ بہ کے انتظار کرن کدو آمنا دلال لب کھولے تے لبیک آکھوں اعتباد روز ازل دہائن آکھو شک سبحان اللہ وہ ایتے یاری روز ازل دی یاری آئی اج امتحان ہو رہا ہے اس وقت کہہ رہا کہ ازلاں دے کولو چنگے جائیں دے نصیب ہن ازلاں دے کولو چنگے ازلاں دے کولو چنگے جائیں دے نصیب ہن سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن اج تک قریب نے روزے اندر ہائے تبرہ کرن والا انشاءاللہ زبان سڑ پوی آمین او انشاءاللہ برباد ہوئے انہاں دے متعلق بکواس کرنے جڑے کل بھی یار تے اج بھی یار حشر نو بھی یار تے جنت اج بھی یار سے کیا گزرا سبحان اللہ جناب دی محبت دیاں تاراں نہ تو جوڑن والا نہ میں جوڑن والا جناب دی محبت دیاں تاراں خدا نے آپ ولڈ کر چھڑیاں کوئی توڑ نہیں سکدا دے چھوڑ تو
تو شکوہ صدیق عمر دے جے جنت ونجنا چاہنے اسے بغض تینو برباد کیتا تے نہ پیر علی کو بانے او تے نال نبی دے سمگے گل تے تو اے میں سردارانے بس طاہر روز قیامت دے تو تے نال چماں دے ٹھانے میں کہہ رہا کہ نبی مدینہ دے اندر نبی کتھا اے مدینہ محمد دے نال نبی مکہ دے اندر تے مکہ محمد دے نال نبی بدر اے نال نبی حنین چاکو اے نال نبی خیبر چاکو اے نال نبی خندق کے چاکو اے نال نبی ہجرت چاکو اے نال کل بھی نال حضرت بھی نال تے قبرت بھی آج روزہ دے اندر بھی نال تے کل قیامت دن حوض کوثر تے بھی جنت دے اندر بھی ملنگ زور پیالا دے لیکن اے خدا جوڑ بڑھائن کوئی توڑ نہیں سکدا میں پوچھیا ہے ان لوگا تو تے جڑے شہر مدینیوں آئے قسم خدا دی پئی رحمت وسدی جتھے مدنی یار سمارے او دے یاراں تے جو سب کر دے او نہیں حلال دے جائے طاہر دوزخ وچ سڑسن تے نہیں جنت ملنی جائے اللہ دے کولو چنگے اللہ دے کولو چنگے جے دے نصیب ہن سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن سن کے اعلان سائدہ سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہن اج تک قریب نے روزے اندر اج تک قریب نے روزے اندر اج تک قریب نے روزے اج تک قریب نے روزے اندر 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 بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان آیا آمنہ دے تھک تو نہیں گئے بھائی تھکے تو نہیں گئے بول کے آگ سبحان اللہ بہت شہر والا مل کے آگ سبحان اللہ آیت میں ایک اور پروانے دی بات سناوا ایک اور پروانہ ایک اور پروانہ آخنا چاہنا کہ حبشے تو آیا جدو عاشق بلال اس وقت کہہ رہی ہوں کہ حبشے حبشے تو آیا جدو عاشق بلال ہے حبشے تو آیا جدو حبشے تو آیا جدو عاشق بلال ہے دولت ایمان کو لو یا مالو مال ہے حبشے تو آیا جدو عاشق بلال ہے حبشے تو آیا جدو عاشق بلال ہے دولت ایمان کو لو یا مالو مال ہے دولت ایمان کو لو دولت ایمان کو لو یا مالو مال ہے بن کے ستارے جتھے پائے گئی نظر دماد سید عثمان حیدر بڑھ گئے دماد سید عثمان حیدر ناشر قرآن دا کوئی فاتح خیبر ناشر قرآن دا ناشر قرآن دا کوئی فاتح خیبر کافران دی معاویہ نے توڑی کمر خلافت راشدہ ناشر قرآن دا کوئی فاتح خیبر ناشر قرآن دا ناشر قرآن دا کوئی فاتح خیبر کافران دی معاویہ نے توڑی کمر شیعہ دی معاویہ نے توڑی کمر شیعہ دی معاویہ نے توڑی کمر شیعہ دی معاویہ بھنگیاں دی معاویہ نے توڑی کمر بھنگیاں دی معاویہ نے توڑی کمر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر شاہد و جہان آیا آمنہ آتن میں نبی دے پاک
آقا دے پاک مقدس کافوری نازک تے نفیس تے ملائم ہونٹاں دے وچوں نکلے ہوئے جملہ سنا دیاں تے ایمان تازہ ہو جائے گا. آقا ذرا سبحان اللہ. میرے آقا نے بج گج کے اعلان فرما کیا کہ اشرا مبشرہ دا اعلی مقام ہے. اشرا مبشرہ دا اشرا مبشرہ دا اعلی مقام ہے. سعد و سعید طلحہ پایا انعام ہے. سعد و سعید طلحہ سعد و سعید طلحہ پایا انعام ہے. ابن ولید بھی صاحب ظفر. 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 بڑھ کے آیا سارے انبیاء دا افسر. درد دل نال سبحان اللہ. اے محفل چکے حلالیاں دی محفل. غور اے محفل آکو حلالیاں دی محفل. اس واسطے آنا کہ حلال ہی سمجھدا کہ جنت ماں کے قدموں میں. آکو جنت ماں کے. بولو بولو ماشاءاللہ. بہو والو او بہوا دے سنیو. بہوا شہر دے پروانو حلالی خون رکھن والو مل کے کہو کہ جنت ماں کے قدموں میں. بولو بھائی جنت ماں کے قدموں میں. طاہر جھنگوی اس ماں دی بات نہیں کر رہا جس کی واسطے اے حدیث آئی ہے کہ جنت ماں کے. میں تے اس ماں دی گل کرنا چاہنا. ہائے ہائے میں تے اس ماں دی بات کرنا چاہنا جدے گھر نو جنت تلاش کر دی پھر دیئے. کیا کو سبحان اللہ. او جدے قدماں دی دھوڑ نو قدماں دی مٹی نو جنت خود لبدی پھر دیئے. اس وقت کہہ رہا کہ بیجا سلام لکا اے شاہ صدیقت. بیجا سلام لکا بیجا سلام لکا اے شاہ صدیقت. بیٹی صدیق دیتے سائیں دی رفیقت. بھیجا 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 سلام لگا ایشا صدیقت. بھیجا سلام لگا ایشا صدیقت. بیٹی صدیق دیتے سائیں دی رفیقت. بیٹی صدیق دیتے بیٹی صدیق دیتے سائیں دی رفیقت. بھیجا سلام خود رب اکبر. بھیجا سلام خود رب اکبر. بھیجا سلام خود رب اکبر. بھیجا سلام رب اکبر. بھیجا سلام خود رب اکبر. نال نور سورت دے وچ ہے ذکر. المومنین دی عظمت ام المومنین دی عظمت تے پیا دسدا پاک قرآن. کل مومنین دی ماں ایسا فرمایا رب رحمانی. حرم نبی نو بکدانے تے چھڈ بننے یار جہانے. من طاہر دی کلے اوکھا ہو سے کر اپنی بند زبان. کیوں نہ کہا کہ بھیجا سلام لگا ایشا صدیقت. بھیجا سلام لگا ایشا صدیقت. بیٹی صدیق دیتے سائیں دی رفیقت. بیٹی صدیق دیتے بیٹی صدیق دیتے سائیں دی رفیقت. بھیجا سلام خود رب اکبر. بھیجا سلام خود رب اکبر. نال نور سورت دے وچ ہے ذکر. بھیجا سلام خود رب اکبر. بھیجا سلام خود رب. بہوا والو بہت دور رہن والے لوگوں آخری شعر پڑھدا تے اپنا عقیدہ دستا. اپنے اکابرین دا عقیدہ دستا. دیوبندیاں دا عقیدہ دستا.
امدادullah مہاجر مکی طلع کے کو رحمت اللہ علیہ میرے کیا کو رحمت اللہ امدادullah مہاجر مکی طلع کے درخواستی صاحب تک بخاری عطا الشاہ طلع کے جناب مفتی محمود تک علامہ توسوی تک مولانا حق نواز تک علامہ جناب صادق محمد صاحب تک طاہر جھنگوی تک تواڈے تک عقیدت دسنا چاہنا کہ جو بندہ عقیدہ کیا کہ اس کے رسول وچ طاہر نہیں جاتے ہیں اس کے رسول وچ اس کے رسول وچ طاہر نہیں جاتے ہیں رکھدا امید آقا کرسی شفاعت ہے رکھدا امید آقا رکھدا امید آقا کرسی شفاعت ہے چھوڑی نہ حضور دے صحابہ دا در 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 چھوڑی نہ حضور دے صحابہ چھوڑی نہ حضور دے